ظالمان میرے امام علی مقام جدو آپ تیار ہومن لگے نا بارو باری سارے ٹر گئے مڑوار حسین دا آیا آپ نے جبہ پہنے آتے بہن زینب قریب آ کے کہندی ابیرہ جبہ کیڑائی فرمایا ویر حسن نے پہنے آسے ستے دستار رکھی تے زینب پوچھ دیا دستار کیڑی فرمایا بن کے نانا میں راج کرن گئے سن پٹکا بدے آتے پوچھے حضور نے پٹکا کیڑا فرمایا میرے ویر حسن دا پٹکا تلوار ذوالفقار مولا علی دی پکڑی نا تے بین متھا چم کے کہہ دیئے انج لگتا جی میں شب اسرا دا دولا میراج کرنے چلے آ رہے ایڈا سونا پہ لگنا ہے انج لگتا جی میں شب اسرا دا دولا میراج کرنے جا رہا نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے سیدہ زینب کے سر پہ ہاتھ رکھیا فرمایا میں چلے پردے دا خیال رکھی صبر کری سیدہ زینب ایک کے فرما دیا ویرہ پیار انج پیا کرنا جو میں آخری باری کری دا فرمایا ہاں زینب ان حسین دا آخری پیار سمجھی میرے امام نے بہن دے سر تے ہاتھ رکھیا بہنہ تے بیٹیاں والے ہو او بڑا یوکھا تے ڈاڈا ویلا سے امام علی مقام نے فرمایا زینب میں علی دا پتر ہاں تو بھی زہرہ دی بیٹی ہیں اپنے پردے دا انج خیال رکھی کہ رہن دی دنیا تک یادوں سلامت رہن عرض کر دیا ویرہ تو نیدے تے قرآن پڑھ کے دسی تو علی دا پتر ہے میں پردہ کر کے دساں گی زہرہ دی بیٹیاں جدو ممبرہ تے بیٹھ کے لوگ تیری شہادت دی خطبے پڑھن گے نال زینب دے پردے دے بھی خطبے پڑھیا کرن گے فرمان لگے تو اس ماں دی بیٹی ہے جدے دروازے دے اولے جبریل کھڑا نبی پاک میں کے فرمایا جبریل آ جا جبریل اولے ہو کے عرض کیتی سونیا کیویں آواں تیری بیٹی زہرہ بیٹھی ہے میرے آقا فرما تو تے فرشتہ تو تے آ جا تے جبریل اولے ہو کے عرض کیتی سونیا فرشتہ ہونا اپنی جگہ پر زہرہ دا حیا اپنی جگہ ہے اسی اس ماں دے بیٹے تے بیٹیاں پردے دا خیال رکھی سیدہ زینب فرما دیا ویرہ فکر ہی نہ کر سونیا میرے صبرہ دے اندازے تو لگا کہ سونیا تو تے پتر دین تو بار کے چلے آئے میں تے پتر ویر تو بار کے چل لی ہوں فرمایا میرے تے دو ہی سن تیرا تے زندہ رہے زین العابدین او دے تو ویر چو تیری نسل ٹر پوے گی پر میں تے اپنی نسل ہی کربلا مکا چل لی ہوں میں تے نسل مکا کے چل لی ہوں میرے تے دو ہی لال سن او بھی تیریاں ظلفوں تو وار دیتے سونیا میرے صبر دیاں گلا نہ کر تینوں صبر کر کے بکھاواں گی میری ملت دے نوجوانوں جے لکھاں سلام نے نا حسین دے سجدیانوں تے کروڑاں سلام نے زینب دے سجدیانوں کروڑا سلام نے زینب دے سجدیانوں جن نے سارا کچھ ہی کربلا چوار دیتا سارا کچھ اس زینب نے وار دیتا گرامی قدر حضرات میرے امام سیدہ زینب نے مل کے حضرت بی بی شہر بانوں کو لائے فرمایا تو ایران دی شہزادی سے انج کر اپنی اولاد نو نال لے پتر نال لے چپ کر کے تھے آپ نے ایران چلی جا تو اتھو دی شہزادی سے واپس چلی جا اج حسین کو سوائے موت دے کچھ نہیں عرض کی تھی لجپال اس موت دے پچھے جنت دا مالک پہ نظری آندے آخری ویلے قدمہ تو جدا نہ کرے آجے عرض کر دیا میں تے ایک ملک دی شہزادی ساں تو تے دو جہاں دا شہزادہ ہے سونیا تو تے دو جہاں دا شہزادہ ہے امام سیدہ شہر بانوں نو بھی لے عرض کی تھی حضور جی میں ایتھے نہ رکھے آجے حشرنوں تے جنت بھی نہ ہی رکھے آجے میرے امام ٹورے زین العابدین دی خیمے چاہے بے ہوش پتر نو جگایا اٹھ کے تے زین العابدین دروازے وال دوڑے تے دروازے چ ڈگ پے امام حسین چپ کے تے چار پائی تے او چمڑے دا جڑا بستر سی او دے تے لٹایا نا تے زین العابدین نے عرض کی تھی بابا تسی نہ جاؤ تو ہڈ تو پہلے میں جاواں گا جوان پتر دے ہوندیاں پاپ ٹر جائے میرے کول تو نے سر دی دستار ڈگ دی نہیں ویکھی جانی فرمایا پتر زین العابدین اج تیرا حصہ کوئی نہیں عرض کی تھی بابا جد سارے کچھ نہ کچھ وکھا لین گے میں دادی نو کی وکھاواں گا فرمایا پترا او تیراں دے نشان وکھان گے تو زنجیراں دے نشان وکھا لے عرض کی تھی کچھ تے میرا کربلا دا حصہ چھوڑ جاؤ فرمایا جدو میرا گھوڑا خالی آئے نا میری سکینہ بابا بابا کہہ کے رونا ہے انہوں پھڑ کے سینے لگا لئی کہ انہوں پیوہاں والا پیار دے دے میں جہاں تیرا کربلا دا حصہ پورا ہو جائے گا میرے امام سارے نے مل ملا کے نکلن لگے نا آکے گھوڑے تے بیٹھن لگے
اچانک ایک خیمے چو آواز آئی حضور امی دا آواز تو نہ جایا جی میرے امام نے مڑ کے ویکھیا تے آواز حضرت بی بی رباب دی گھوڑے توڑے تر کے تھے آپ حضرت بی بی رباب دے خیمے بچ آئے فرمایا میں نے کیوں بلایا میں تے سارے نے ودیا کر کے ٹورے ہاں میں تے سارے نے مل کے جا رہا عرض کی دی لجپال وہ ویکھو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی ہے ہن جمعہ پڑھنا آن والے ہو وہ میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ وہ جڑی شہزادی سی مدینے دی جنہیں کدے دکھ ویکھے نہیں سن وہ بچی مدینے ان ٹوری 450 کلومیٹر دا سفر کر کے مکے پہنچی وہ تھک گئی پر روئی نہیں وہ مکے تو ٹوری کربلا تک آئی وہ نہیں روئی کربلا چ ڈیرے لگے وہ نہیں روئی 7 محرم نو پانی بند ہویا بچی نہیں روئی 10 محرم تک پیاسی رہی اور نہیں روئی وہ دے سامنے عباس چاچے دے بازو کٹے گئے اور نہیں روئی وہ دے سامنے وہ دے بھیر اکبر دی لاش دے گھوڑے دوڑ گئے وہ بچی نہیں روئی قاسم دیاں پسلیوں دے سامنے ٹوٹیاں وہ نہیں روئی اصغر دے حلقے چ تیر بھی لگے